ليسه هيك شعر مات پر چھوڑا مات يا اچھن کرے اوه اوه بلا پڑنا پر چھوڑا چلو اے دوست جو نمی آئے بیٹھ قاری صاحب نہیں هيك شعر پڑ دے کیونکہ مات تینا بزرگان ہے زیادہ وقت خرچ نہیں کرنا هيك شعر پڑ دے کوئی دو ہی محبت دے ویسے کچھ ہور تو کچھ ہور توجہ کرو قاری صاحب نا اساد نوجوان نسل کو سر پسند آئیے نا ارمان تلق دے ریکار چل دے اس تو فائدہ اٹھائے ملنگ نے کہ سنی کو اس سر دے کے اپنا مسلک پیش کیتے نعوذ باللہ قصیدہ اس لکھے وہ آدھے کہ جیڑا کمیاں کو پیر بناوے نعوذ باللہ در حیدر دا چھڑ جاوے والمسلمان صداوے ارمان تلق دے نا ایمان نا رسو من والے والے ہو اے لوگ کمی ہن نبی دا خاندان کمیے کمی دا مانا تھی نے گھٹیا نعوذ باللہ شریکی دا لفظے میں دے خود گھٹیا دا گھٹیا ہو سکتے نبی آلہ نبی دا خاندان بھی نبی دا خاندان بھی جڑا نہیں منہ نا انہا مکالا ساڑ انہا واسطہ نہیں نبی آلہ نبی دا خاندان آلہ تو انہیں شیر کو پھر میں پچھلے دفعے تو اکو نظم سن بھی بہن دو شیر کیونکہ وقت حضرت دے تو میں ان کو جواب لیتے کیا عرض کیتے عرض کیتے اج حیدری جو سدواوے کر الٹے عمل دکھاوے بھنگ پیوے تے پلواوے ارمان تو لگ دے افسوس تو لگ دے ارمان تو لگ دے افسوس پیرانی تو صدقے جس نے مسجد عمر گزاری چودہ بارہ پنجتن سارے ہن قرآن دکاری میں پیر علی تو صدقے جس اور حسن حسین تو صدقے جس نے مسجد عمر گزاری چودہ بارہ پنجتن سارے ہن قرآن دکاری ایت مسجد پیر نہ پاوے قرآن کو ہاتھ نہ لاوے والمسلمان سڑاوے ارمان دلد دے جیز جواب ہے میں پیر اونا ایک شیر پڑھا میں آدھن کار دی چابی لٹسی تو سا جیب بھی چھات پاؤنا ترے دفعائیں میں لوٹی ادھا کڑے دیو خیر میرا بیر او دل دا کھوٹے اتھا نوٹے اتھا ایمان قرآن نب جانی ہے میں پیر علی تو صدقے جس نے مسجد عمر گزاری چودہ بارہ پنجتن سارے ہن قرآن دکاری ایت مسجد پیر نہ پاوے قرآن کو ہاتھ نہ لاوے والمسلمان صداوے ارمان تلق دے افسوس تلق دے ارمان تلق دے افسوس اللہ دے نبی فرمائے علی اللہ دا شیر آنکھو بے شک میری گل نہیں مولی صاحب تے مفتی صاحب دی گل نہیں اللہ دے نبی فرمائے علی اللہ دا ملنگ دا ہے پھیرے علی اللہ دا شیر اس وقت ارد کی دبیر علی ہے شیر خدا دا کئی تو مول نڈر دا تکی آباز بڑھاوے جیڑا پڑ کے کیوں نہیں مردا پیر علی ہے شیر خدا دا پیر علی ہے شیر خدا دا کئی تو مول نڈر دا تکی آباز بڑھاوے جیڑا پڑ کے کیوں نہیں مردا ایتو باغ فدا کسواوے گھڑ گھڑ الزام کلاوے مگ پیر دشان گھٹاوے ارمان تلق دے افسوس تلق دے بس زندگی باقی ملاقات باقی